محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة
وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين
ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاضت دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سانو جہنم کھلو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعا یہ ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات گزشتہ خطبہ جمعہ دے اندر سود اور سودی کاروبار دے حوالے دے نال کچھ گزارشات تسا احباب دی خدمت دے اندر گوش گزار کی تھی سن۔ حقیقت دے اندر لوگ جان دیا بوجھ دیا ہویا ایسے کاروبار دا حصے دار بن جاندے نے جدے بارے اندر خبر ہے علم ہے معلوم ہے کہ شریعت نے انہوں حرام قرار دیتا ہے۔ زیادہ تر دی وجہ کیا ہے؟ ساڑی دوڑ ساڑی سوچ اور ساڑا خیال ہر وقت یہ ہوندہ ہے کہ اسی فلاں بندے تو اگے نکل جائیے، ہر بندہ ایک دوسرے تو اگے نکلن دی کوشش دے اندر ایسی غلطیاں اور ایسے جرم دا مرتکب ہو جاندہ ہے کہ جدے بارے اندر انہوں خیال ہی نہیں رہندا کہ میں کتنے بڑے جرم دا شکار ہو رہا۔ مطمع نظر یہ ہوندہ ہے کہ میں دنیا دی دوڑ دے اندر ہر بندے نو پیچھے چھوڑ جا،
ایک بڑا عجیب و غریب واقعہ میری نظر دے اندروں گزریا ہے، بڑا تفصیلی لیکن اختصار دے نال میں اپنی بات دی تقویت واسطے ادھے تو ابتدا کرنا۔ ایک بادشاہ نے اپنے وزیر نو او دے کولو سوال کیتا ہے کہ میرے کول کچھ منگنا چاہنا ہے، کو تیرے دل دی خواہش آرزو ہے تے کر لے۔ خوشی دے اندر ہے او دے وزیر نے او دے کولو سوال کیتا، کہنے لگا میری اوقات تے کوئی نہیں، جے تسی میری خوشی دی گل کر دے ہو تو آڈے کول اللہ نے بڑی تو انو اعلیٰ سلطنت عطا کیتی ہے تے بڑی چنگی گل ہوئے جے ایدہ 10واں حصہ تسی منو دے دے، 9 حصے تسی اپنے کول اپنی سلطنت دے اندر رکھو، ایک حصہ منو دے دیو۔ تو بادشاہ نے آکیا تو 10واں حصہ مانگنا ہے، میں تینوں ادھا نہ دے دیا۔ کہنے لگا اگر انج دا کمال ہو جائے تو ہور چاہی دا کی ہے؟ انہیں آکیا سلطنت دا مالک ہونے واسطے کچھ خوبیاں دی لوڑ بھی ہوندی ہے، میریاں کوئی شرطاں نے، اونا شرطاں دے اتے تو اگر پورا اتر آئے تے پھر تینوں میں اپنی ادھی سلطنت جیڑی ہو دے دیا۔ بات طے ہو گئی، بادشاہ نے ادھی سلطنت دے نام لکھ دیتی، دستخط لگا دیتے، مہر لگا دیتی۔ مختصر دوسرے پروانے دے اتے انہیں شرط لکھ دیتی ہے، اگر یہ بندہ 1 مہینے دے اندر میرے کیتے گئے سوالاں دا جواب نہیں دے گا تے اس بندے نو قتل کر دیتا جائے گا۔ انہوں حیران پریشان ہویا، ایک طرف تو سلطنت دا آدھا حصہ ملدا پیا، دوسرے پاسے جان جا رہی۔ سوال کیڑے نے؟ بڑے آسان جے سوال کہ انسان دی زندگی دا سب تو بڑا سچ کی ہے، ایدہ جواب دینا۔ انسان دی زندگی دا سب تو بڑا دھوکہ کی ہے، دھوکہ کی ہے، ایدہ جواب تلاش کر کے لے آنا۔ اور تیسرا انسان دی سب تو بڑی کمزوری کی ہے۔ پڑھن دی اندر تے بڑا لمبا چوڑا واقعہ ہے، لیکن میں اپنے مقصد دی گل کرنا چاہن۔ مختلف سیانے تے فلاسفر انہیں جمع کر کے اینا سوالات دے جواباں دے اتے بحث کیتی ہے، دل مطمئن نہیں ہویا۔ 1 مہینے دی مہلت ہے، پھردہ ٹردہ ایک فقیر دی کٹیا دے اندر چلا گیا، چونپڑی دے پہنچ گیا، منظر انہیں دیکھیا کہ آپ بندہ سکی روٹی پانی دے اندر پیوں کے کھاندہ پیا تے باہر دروازے تے کتا بجا جڑا دودھ پیا پیندہ تے کسے بندے نے دسیا ہی تیرے سوالاں دا جواب اتھوں مل سکتا۔ بندہ بڑا سیانہ ہے، سیانے ہور بھی بڑے ہونگے لیکن گل سمجھانا مقصد ہے۔ شاہانہ لباس دے اندر جدو وزیر اندر داخل ہویا، فقیر سیانہ انہوں سمجھ لگ گئی کہ بھی کسے معاملے دے اندر پریشان آیا۔ پوچھیا کی گل لے؟ کہنے لگا بادشاہ نے ادھی سلطنت دین دا وعدہ کیتا ہے لیکن 3 سوال کیتے تے جے انہاں دا جواب بھی نہ دے سکیا تے پھر قتل بھی کر دیتا جاؤں گا تے ٹائم میرے کو بالکل تھوڑا رہ گیا۔ انہیں کیا کوئی گل نہیں، پریشان نہ ہو، جڑے سوال تیرے کو کیتے گئے نے انہاں دا جواب میرے کو موجود۔ انہیں کیا سوال تے تسی سنے کوئی نہیں؟ انہیں کیا سوال سنن تو پہلے میں تینوں کچھ وکھانا چاہنا۔ اپنا تکیہ انہیں ہٹایا تے جڑا شاہانہ لباس اس بندے نے پایا نا، وہی لباس انہیں دسیا کہ اے لباس میرا۔
وزیر پریشان ہو گیا کہ جڑا لباس خاص لوگ پہندے نے وہ لباس دے بستر دے نیچے پیا ہویا. انہیں کیا یہ سوال اج تو پہلے میرے کولوں بھی کیتے گئے سن، لیکن جدوں مینوں انہاں سوالاں دی سمجھ آ گئی سی تے پھر میں روح پوش ہو گیا. میں انہاں دا جواب دے کے ادھی سلطنت دا امیدوار نہیں بنے. انہیں کہا جواب کی نے؟ میری تے موت میرے سر تے منڈلا رہی. انہیں کہا پہلی بات ہے وے زندگی دا سب تو بڑا سچ جنہوں انسان قبول نہیں کردا او دی موت، جدا انکار نہیں کیتا جا سکدا. زندگی دا سب تو بڑا سچ انسان دی موت ہے. جے اے دا کوئی انکار کر سکدا تے لیاؤ بندہ میرے سامنے بحث کرے. زندگی دا سب تو بڑا دھوکھا کہ میں اے زندگی بڑی سونی گزارنی ہے تے لمبے چوڑے منصوبے تے ہزاراں سال زندگی دے اپنے کول بندے نے بجٹ دے منصوبے بنائے ہوندے نے. زندگی میری ہمیشہ سب تو بڑا دھوکھا. اور تیسری انہیں گل کیا دساں گا جواب میں دیاں گا جڑی میں گل نکتے دی دسنی. انہیں آکھیا ایک شرط دے تحت. شرط کی ہے؟ انہیں کیا اے جڑا کتا پیالے دے اندر دودھ پیندا نہ پیا اے پیالہ اٹھا کے تینوں دودھ پینا پے گا تے پھر میں تینوں تیسرے سوال دا جواب دیاں. انہیں لیا کے پیالہ او دے سامنے رکھ دیتا ہے. پیالہ پکڑ کے انہیں زمین تے رکھ کے گھوری پا کے ویکھیا کہ میں ہن او پیاں جڑا کتا پیا پیندا میرے سامنے، اور نپاک برتن تے نپاک دودھ مینوں پلان لگا. انہیں آکھیا پھر ویکھ لے ادھی سلطنت بھی آ تے تیری زندگی دا معاملہ ہی. جے جواب لینا ہے تے تینوں پینا پینا ہے، جے نہیں جواب لینا تے تیری مرضی ہے. پیالہ پھر اتھے رکھ دینا. تھوڑا جہا سوچن تو بعد انہیں پیالہ اٹھایا، اٹھا کے منہ نو لگایا تے ایکو ساہ دے اندر پی گیا. انہیں کہا ہن جواب دے. انہیں کہا یہی جواب ہے کہ بندہ اپنی سلطنت واسطے، اپنے وڈیاں ہون واسطے، اپنے آپ نو بڑا ثابت کرن واسطے، بڑیاں کرن واسطے نہ حلال دی تمیز کردہ، نہ حرام دی تمیز کردہ، نہ پاک دی تمیز کردہ، نہ پلید دی تمیز کردہ. انسان دی سب تو بڑی کمزوری او دی غرض ہے، او دی ہوس ہے، او دی ہرس ہے. اے دا انکار بھی کوئی نہیں کر سکتا. تو حضرات غور فرمائیے، تسی سمجھدے ہوو گے کیڑے کسے کہانیاں دے اندر پہ گئے نے، لیکن گل دسنا مقصود ہے کہ ساڑی حالت ہے وے اسی اپنی غرض واسطے، اسی اپنی ہرس تے ہوس واسطے اللہ دی قسم پہچان چھوڑ دیتی ہے. حلال مالے حرام مالے، پاکے یا نہ پاکے، او دے نال کی بنے ہیں او دا معاملہ الگ ہے. لیکن گل نکتے تے آ کے میں مکانا چاہنا کہ ساڑی حالت ہی ہو گئی ہے جڑی اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے فرمان دے اندر فرمائی. جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا یاتی علی الناس زمان لا یبال المرء ما اخذ منه من الحلال ام من الحرام. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دنیا دے اتے دنیا دے لوگاں دے اندر ایک ویلا ایسا آن والا ہے جدو لوگاں دے اندروں کوئی بندہ بھی اس چیز دے بارے اندر سوال نہیں کرے گا، اے دے بارے اندر تحقیق دا جناب زامت نہیں کرے گا. جڑا مال آندا پیا کیا یہ سدھے رستیوں آ رہے ہیں، کیا حلال پاک رستیوں آ رہے ہیں. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے لا یبال المرء ما اخذ منه من الحلال ام من الحرام. فرمایا اینی دوڑ لگ جائے گی، انسان اینا عمدہ ہو جائے گا، بس او دا خیال ہوئے گا آنا چاہی داوے ادھروں آجے تامی خیرے، ادھروں آجے تامی خیرے.
مارے انج دا آجے تاوی ٹھیک ہے او چل جے گا اللہ دی قسم اگر ایسے حالات نہیں تے میں ذمہ دارا اور رسے دے اندر بار لے کے لگا دے اے جناب سود دے پیسے نے حرام کوئی بندہ نہ کھائے ادھر رکھا پھیر کے تو ویکھ لے 1000 بندہ انہوں اٹھان والا ہوئے گا تو اعلان کر دے اے زکاة دا مالے اے اوہی بندہ لے کے جاوے جڑا بندہ یتیم مسکین غریب ہے یا کوئی بیوہ عورت لے کے جاوے اس زکاة دے مال دے بارے اندر ہر بندہ اے جاندہ ہے اے جڑا صاحب حیثیت بندہ ہے او دیوا سے زکاة حلال تے جائز نہیں لیکن اللہ دی قسم میرے تیرے معاشرے دے اندر بڑے بڑے جناب لین لاڈ لوگ جڑے نے مال زکاة نو بھی ہڑپ کرن دیاں تیاریاں دے اندر نے نہیں پرواہ کر دے اے جناب کیڑی چیز کیڑا مال ہے اے سود آ رہا لائف انشورنس دے نال تے آندا جاوے اے بینک دے نال آ رہا تے آندا جاوے اے ڈبل شادی صورت دے اندر آ رہا تے آندا جاوے تسی ویکھیا بڑے بڑے حاجی پڑے گئے بڑے بڑے نامور لوگ جڑے نے اے جناب ڈبل شاد دے چکر دے اندر او دو سامنے آئے نے جدو انہاں دے پیسے ڈب گئے تے رڑ گئے نے کسے پوچھے ہی نہیں حضرت صاحب مولوی صاحب جی صاحب کاری صاحب اے معاملہ ٹھیک بھی ہے کہ نہیں ٹھیک ہے جدو لٹے جاندے رڑ جاندے ڈب جاندے نے پھر کہندے نے ایویں او دے چکر دے اندر آ گیا اے لوگو اے بھی تے سودی کاروبار ہے نا اے 100 دے کے 200 لینا اور کیڑے بندے نے دسیا وے اے ڈبل کروائی جاؤ تے سودی مار نہیں پندی کئی بندے ساڑے ہوتے نا ایک بندے نے ایویں کیتا انہیں آکھا 3 پیک لے ہون لگا کچھ ساتھیاں کلو 5-5 4-4 2-2 لاکھ لیا بعد دے اندر انہوں نے 7-7 لگی یعنی 2-2 اضافی دے دیتا ایک مہینے دے اندر اندر لوگاں نے آکھا کاروبار ہے ہی بڑا چنگا بڑے نفع والا اور جنابوں نے 1 2 3 قسطہ دیتی ہیں اللہ جاندہ ہے بڑے بڑے نام حافظ قرآن اہل حدیث بعد اندر جدو فراڈ کھلے ہیں تے پھر نام سامنے اے جی کاروبار کردہ سی اس واسے سی دین دے گئی ہیں سانو کی پتا انہیں لوگ چھپ جانا انہیں آکھیا بھائی ہون اس طرح میں ہون کٹھائی پیسے لے آؤ تے او تو سی ڈسٹریبیوشن ہی لے لیے کراچی ہو جا کے اس واسے تھوڑے تھوڑے گپلے وج دینے پہ ہون موٹیاں ہی رقمان گئی ہیں کسے نے کروڑ کسے نے 2 کروڑ کسے نے 50 لاکھ جناب تڑا تر پیسے جمع کرائے انہیں کو 20-30 کروڑ کٹھا کیتا دے غائب ہو گئے انہوں روندے پھر دے کسے دی پلاٹ کسے نو لکھ کے دیتا کسے پھر اس طرح دی مار وگی ہے میرے کو لونے لے لے او دے کو لونے اے بس کاروبار کر لگے ہیں تے رل کے کام کرنے ہیں تے ویکھیو تو انو بجت کیوے ہوندی بعد اندر جدو انہاں دے گرے بان پھڑے پھر انہاں آکھیا سیدھے فلانے بندے دے چکر جے پھسے ہیں اوتھو پھسے اوتھے ساڑھے پیسے فراڈ ہو گیا پریشانی حافظ جی او تسی بھی اس معاملے دے اندر او میں کہ یار 3 پیک دا کاروبار کرنا ہے تے کاروبار واسطے کیڑا حرج ہے اور اللہ دے بندے کوئی ادارہ ایسا نہیں جڑا نیب بات نہ کہ کیسی کاروبار نہیں کر دے بینک والیاں کو لو جا کے پوچھ لو وہ بھی کہن گے جناب اسی کاروبار تو اڈے پیسے نال کرنے ہیں جو بچ دا انہیں فیصد تو انو دے دینے ہیں اسی کو تو اڈے نال تیت نہیں رکھیتا اللہ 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 اے ساڑی حالت ہی ہو گئی ہے اسی کہنے ہیں جدروں بھی آ رہے ہیں جویں دا بھی آ رہے ہیں آؤں دیو بس پہنچن دیو اور اللہ دے بندے کدی غورتے کریا کرنا اے سود والی مارتے کدرے سانو نہیں واگ دی پئی اے ساڑا مال سودی کاروبار دی طرف تے نہیں جا رہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے لوگو حلال کایا کرو قرآن کی اندہ پیا قرآن نے بھی اسے باب دا اعلان فرمایا حلال کایا کرو حلال پہنیا کرو اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام نے بھی فرمایا حلال واضح حرام واضح وے اور دے درمیان دے اندر کئی بندے جڑے نے اور شخص صبح دا شکار ہو جمدے نے دلیلہ تلاش کر دے چھوٹیاں دلیلہ تے بڑے فائدے لین دیاں کوشاں کر دینے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایسا بندہ ایسا مال جڑا اللہ دی قسم ہے او دی اندر برکتہ نہیں ہوندیا اللہ تعالیٰ انہوں ہمیشہ ذلیل کر دیں تے ضائع کر دیں داوے حضرات غور کرنا توجہ فرمانا اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا کاروبار اس نوعیت دا کرنا چاہیے آج
دے اندر شک شبہ نہ ہوئے، دل دے اندر کھٹکا پیدا نہ ہوئے، اے اصول شریعت دے کولو مسئلہ جا کے اینو حلال کرن والا نہ ہوئے، بلکہ واضح طور تے حلال چیز حلال کاروبار ہوئے، جڑی چیز واضح حرام ایک حلال ایک حرام۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا الحلال بین والحرام بین وبین ذالک امور مشتبہات، فرمایا لوگو ایک حلال جڑا بالکل واضح ہے، ایک حرام ہے جڑا بالکل واضح ہے، فرمایا وبین ذالک امور مشتبہات، تے دے درمیان دے اندر کچھ ایسیاں چیزاں نے جڑیاں مشابہ نے، جنہاں دے بارے اندر نہ واضح پتہ حلال ہے نہ واضح حرام ہے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے لا یدری اکثر من الناس، اے لوگاں دا اکثر جڑا نہیں جاندا ام من الحلال یا ام من الحرام، فرمایا حلال کی چیز ہے تے حرام کی چیز ہے، کئیاں چیزاں دے بارے اندر ٹھوس ثبوت نہیں ہوندے، شریعت اصولاں دے اوتے لے آ کے کسے نقطے دے تحت انہوں حلال کیتا جاندا ہے، کسے نقطے دے تحت انہوں حرام کیتا جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے یہ دے بارے اندر اعلان فرمایا سنت عمد نال، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے اندر جڑا میں مقام پڑھیا انشاءاللہ العزیز او دی روشنی دے اندر میں اشارتاً باتاں سمجھاندا جاواں گا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد، ستے ستے بھی بولو، کئی بندے شروع خطبے جی ڈگ دے پھر دے تسی کچھ تھوڑا جیا نا جوش سے ہوش نہ بیٹھیا کرو تاکہ گلہ نیند والیاں جڑی ہیں او ساڑھے تو آڑے قریب نال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دینے ایک حلال واضح ایک حرام واضح اور اے دے درمیان متشابہ چیزاں نے جڑیاں حلال دے حرام دے بالکل قریب نے۔ میرے آقا علیہ السلام نے انہاں دے بارے اندر کی فرمایا لوگو نہ ایسیاں چیزاں دے قریب جایا کرو، نہ ایسے کاروبار دا حصہ بنیا کرو جڑا کاروبار جڑیاں چیزاں جڑیاں نے بالکل حرام دی دیوار دے قریب آ کے ٹھہر جاندیاں نے۔ اصول حدیث تے اصول شریعت دے نال ایک نقطے دے تحت انہاں نوں جائز تے ناجائز قرار دیتا جا رہا ہے۔ فرمایا میرے پیغمبر علیہ السلام نے جڑا بندہ حرام دے قریب آ جاندا ہے، قریب ایک بندہ حرام دے اندر داخل ہو جائے گا، حرام کاروبار دا حصہ بن جائے گا، حرام چیزاں نوں اپنانا شروع کر دے گا، حرام پہننا تے کھانا تے پینا شروع کر دے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جڑے بندے نے اپنے آپ نوں مشابہ چیزاں دے کولو بچا لیا، اس بندے نے اپنی عزت نو محفوظ کر لیا، اس بندے نے اپنے ایمان نو محفوظ کر لیا، اس بندے نے اپنی مال و دولت نو محفوظ کر لیا۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو اے دی مثال اے مہیے نا آج میں کوئی بندہ اپنے جانوراں نو لے کے جاندا وے باہر چران واسطے نکلی آوے، چراگاہ دی اندر گیا اور چراندیاں ایسے مقام تے چلا گیا نا جڑی جگہ تو منع کیتا گیا کہ دے اندر جانور نہیں چرانے، اے چراگاہ دی اتے پابندی لگائی گئی ہے، ممنوع علاقہ قرار دیتا گیا وے۔ اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے جدوں بندہ مشابہ چیزاں دے قریب چلا جاندا ہے اے دی مثال ایویں جویں جانور جڑے چگ دے نے پے اے چردیاں ممنوع علاقے دے اندر صبح کے داخل ہو جان گے، ہون نہیں تے تھوڑی دیر تو بعد جانور داخل ہو سکدا ہے۔ فرمایا لوگو خبردار او لوگو، ہر بادشاہ جڑا او دی ایک چراگاہ ہوندی ہے تے اللہ ذوالجلال والاکرام دی چراگاہ اللہ نے جڑیاں چیزاں حرام کیتیاں نے او اللہ دی چراگاہ وے، او دے قریب نہ جایا جے، او دے قریب نہ بھٹکے آ جے، یعنی مشابہ چیزاں جڑیاں نے جنہاں دے بارے اندر دل دے اندر کھٹکا پیدا ہو جائے، آج دے اندر امت دے اندر اختلاف ہوئے، اس کاروبار دے قریب نہیں جانا چاہیے،
او دا حصہ نہیں بننا چاہیے اور اللہ دے قرآن نے مشابہ چیزاں دے بارے اندر تے نہیں بلکہ حلال پاک چیزاں دے بارے اندر انہاں نو اپنام تے انہاں نو کھانے دا حکم فرمایا ہے قرآن دا کی حکم ہے توجہ کرنا تے گل لگے چلاواں اللہ فرمان دینے یا ایوہ الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین اللہ ذوالجلال والاکرام نے لوگاں نو مخاطب کیتا ہے صرف ایمان والیاں نو مخاطب نہیں کیتا فرمایا یا ایوہ الناس کلوا مما فی الارض حلالا طیبا اگر لوگ دنیا دے لوگ جڑے بھی مذہب نہ تعلق رکھن والے کوئی یہودی کوئی عیسائی ہے کوئی مجوسی ہے کوئی مسلمان ہے اگر اللہ دا منن والے یا انکار کرن والے اگر حرام دی طرف نکل جان گے انہاں دی عقل فہم و فراست انہاں دی اولاد جڑی ہے اے دین دے قریب نہیں آئے گی اس حکمت نو اللہ ذوالجلال والاکرام نے اپنا دیاں ہویا سامنے رکھ دیاں ہویا فرمایا او کائنات دے لوگ صرف مسلمان نہیں بلکہ ساری کائنات دے لوگ جڑے نے اللہ نے انہاں نو بھی حکم فرمایا اللہ دی زمین تے جڑا حلال پاکے اینو اپناؤ تے اینو کھاؤ اینو پہنو تے اینو جناب استعمال کرو فرمایا اگر تسی حلال تو نکلو گے تے شیطان دی پیروی کرو گے شیطان دے تابعدار بن جاؤ گے اللہ ذوالجلال والاکرام نے ایمان والیاں نو پھر مخاطب کر کے ایسے صورت دی اندر دو چار آیاتاں تو بعد فرمایا یا ایوہ الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون اللہ ذوالجلال والاکرام فرمان دینے اگر تسی اللہ دی عبادت کرنا چاہندے ہو اللہ دے ہی بن کے رہنا چاہندے ہو پھر سب تو پہلا کم تو انو اے کرنا پے گا کلو مما رزقکم او تو اللہ تعالیٰ نے جڑا رزق عطا کیتا ہے من طیبات پکیزہ رزق جڑا اے پاک رزق کھانا ہے پاک رزق یعنی جڑا اللہ نے واضح حلال کیتا ہے اور رزق کھانا میں انہوں پہننا تے انہوں استعمال کرنا ہے قرآن دا تیسرا موقع اللہ فرمان دینا یا ایو الذین آمنوا لا تحرموا طیبات ما احل اللہ لکم ولا تعتدوا ان اللہ لا يحب المعتدین وَكُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن واضح طور تے اعلان کردہ پیا فرمایا جڑی چیز نو اللہ نے حلال قرار دے دیتا ہے او چیز نو اپنے تے حرام قرار نہیں دینا او دے تو پیچھا نہیں ہٹنا اپنے تے قسمہ نہیں پانیا تے فرمایا وَكُلُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي أَنْتُمْ بِهِ مُؤْمِنُونَ فرمایا ایمان والیو حلال تے پکیزہ استعمال کرو تے اللہ کو لو ڈر جاؤ اگر تسی مومن بندے ہو اس معاملے دے اندر کھان پین دے معاملات دے اندر اللہ نے اپنے قرآن دے اندر واضح حکم فرمایا حلالا طیبا حلالا طیبا حلالا طیبا پاک کھاؤ پاک پہنو پاک استعمال کرو آئیے حضرات غور فرمانا ذرا توجہ فرمانا کئی چیزیں ایسیاں نے جڑیاں شک شبہ دی طرف لے جاندیاں نے کئی ساتھی نے پچھلے جمعے بعد دے اندر سوال کر رہے سن اے جی قسطاں دے مال دے بارے اندر تو اڈا کی خیال اور علماء کرام دے دلائل بھی انہوں نے پیش کی تھے ہاں علماء کرام دے اندر کچھ لوگوں دے جائز ہوندی دلیل بھی پیش کر دینے او دے جائز ہوندے فتوے دیندے جی ایک سال دے اندر انہیں پیسے دینے نے تے سال تو بعد قیمت زیادہ ہو جمدی ہے یا پھر او دے تو انہیں بندہ مقرر کیتا اضافی تنخواہ دینی پہندی ہے کچھ نے دلائل دیتے نہیں اجاز نہیں ہو سکتا کیونکہ اصل دے اندر جڑی رقم جڑی چیز قیمت
نقدن دیتی جا رہی ہے او دی قیمت الگ ہے، اور جڑی قسطاں تے دیتی جا رہی ہے او دی قیمت الگ ہے۔ علماء دا محدثین دا دی اندر اختلاف باقی ہو گئی ہے۔ میں انہوں کہنا ہے وہی چیز ہے جدے بارے اندر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وَبَيْنَ ذَلِكَ أَمُورٌ مُتَشَابِهَاتٌ، اے متشابہ چیزاں دے اندر آ جاندی ہے۔ ان گل سنیا جے اللہ دے پیغمبر علیہ السلام نے جڑی بات کی تھی ہے نا، بات بڑی وزن والی ہے کہ فرمایا جدو مشابہ چیزاں دے قریب جاؤ گے حرام دے اندر داخل ہوندہ قریب شبہ ہے۔ اور تسی ویکھیا ہوئے گا اور میرے تیرے معاشرے دے اندر کس طرح دا کاروبار چلدا پیا، ہن اوتھے کی ہوندا بندہ دکان تے جاندا اپنا نال اس بندے نے گرنٹڈ لیا کوئی چیز خریدی، اگر میری گل غلط ہوئے میں مجرم، چیز خریدی ہے، چیز اٹھائی بھی کوئی نہیں، لے کے گیا بھی کوئی نہیں، اوتھے ہی انہیں دا سودا کر لیا، اسے دکان والے نال کر لیا، 70,000 دی خریدی ہے تے 50,000 نقدہ چونوں ہی ویچ دیتی، انج ہوندا کہ نہیں؟ 70,000 دی او دے کولو ہی خریدی ہے، چیز اسے مقام تے ہی پئی ہے تے اسے بندے دے اگے نقدہ دے اندر 50,000 دی اس بندے نے بیچ دیتی ہے۔ حضرات غور فرمائیے، بیہقی شریف دے اندر روایت ہے، صحیح سند دے اندر دارالقطنی دے اندر بھی یہ روایت موجود ہے، لیکن ایتے روایت دی سند ذرا کمزور ہے۔ بیہقی دے اندر روایت جڑی ہے او دے اندر صحیح سند دے نال موجود ہے۔ امام ابن کثیر رحمہ اللہ تعالیٰ نے تفسیر ابن کثیر دے اندر انہوں بیان کیتا ہے، حضرت ام بانا رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت اماں جی عائشہ دے سامنے ایک معاملہ رکھیا، اماں جی عائشہ نے وہ دیتے ناراضگی دا اظہار کیتا ہے، وہ معاملہ کی ہے حضرت ام بانا رضی اللہ تعالی عنہ نے اپنا ایک غلام 800 درہم دے اندر حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ ویچ دیتا دے دیتا وے، جدو تواڈے کول پیسے آن گے فلاں وقت تک اے میں توانوں دے رہی ہیں 800 درہم دے اندر، جدو تواڈے کول پیسے آ جان یا فلاں تاریخ دوتے تسی فلاں مہینے اب تسی یہ دی منو رقم دینی ہے، یعنی ادار 800 درہم دے اندر حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ نے ام بانا دے کولو غلام خریدیا تے کچھ عرصے تو بعد کچھ وقت تو بعد اسے جگہ دی بھی گل نہیں، حضرت زید بن ارقم رضی اللہ دا غلام جڑا ام بانا دے کولو انہاں نے خریدیا، انہاں دنال رندہ پیا، حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ پیسیاں دی ضرورت پہ گئی ہے، آجے دے پیسے ادا نہیں کیتے، حضرت زید بن ارقم رضی اللہ عنہ جی کردہ آج جڑا غلام ہے انہوں میں بیچ دے وہاں تے اپنی ضرورت پوری کر لما۔ حضرت ام بانا رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے سنیا بھیجیا رضی اللہ تعالیٰ عنہ، اے جڑا میں غلام تسا تو اڈے کولو لیا انہوں میں بیچنا چاہنا وا۔ حضرت ام بانا کہن لگیا میں خریدنی ہے، کہن دے ادار نہیں نقدہ دے اندر میں دینا، انہیں کہا کوئی گل نہیں، نقدہ دے اندر سودا طے ہویا 600 درہم دے اندر، خریدیا کنے دا 800 درہم دے اندر تے واپس ہو رہا 600 درہم دے اندر۔ اماں جی عائشہ دے سامنے معاملہ پیش ہویا، اماں جی عائشہ نے نہ صرف غصے دا اظہار کیتا بلکہ فرمایا ام بانا رضی اللہ تعالیٰ عنہ نو جاؤ زید بن ارقم رضی اللہ عنہ کہہ دے وہ اے جڑا تسی معاملہ کیتا شریعت دے اینے خلاف ہے اور شریعت دے اینے خلاف ہے، اگر تسی اللہ دے پیغمبر علیہ السلام دے نال مل کے جہاد بھی کیتا ہے، تواڈا اس معاملے دیتے اگر تسی پکے رہندے ہو اور تواڈا اللہ دے نبی دے نال مل کے جہاد کیتا یا بھی ضائع ہو جائے گا۔ بہقی دے اندر صحیح سند نال حدیث موجود، نبی علیہ السلام نے ایویں نہیں فرمایا کہ جڑیاں مشابہ چیزاں نے انہاں کولو بچ کے رہا جائے، انہاں کولو دور رہا جائے، اور شریعت اسلامیہ نے اسے چیز تو کئیاں چیزاں نو ختم کر دیتا ہے کہ مشابہ چیزاں داخل کر کے امت نو برباد کیتا جاندہ ہے، لوگاں دنال دھوکے تے فراڈ کیتے جاندے نے۔ کدی غور تے کریا کرو نا، اور اسلام تو پہلے کچھ لوگ ایسے سن جڑے فال کڑیا کر دے سن، یا وہ تیر دنال پانسا کڑیا کر دے سن، یا قسمت دے علام نجومی اے جناب کہاں دسیا کر دے سن، اینا دے اندروں کچھ صاحب علم نے اور کچھ ایمیں اٹکل پچولان والے نے اینا دے علم نو ختم کرنوا سے اے امت
امت دے ڈاکے اج بھی لوگ جناب کیفے لواندے نے، اج بھی لوگ جا کے فال کڈمدے نے، اج بھی لوگ جا کے لوگاں دے کولو پوچھدے نے فلانے کولو تکا لواؤ نہ جا کے اوے فلانا معاملہ او دے بارے اندر کی معاملہ پیش آ گیا۔ اسلام نے اینو منع فرما اور گل سنے روایت صحیح البخاری دے اندر یاد آ گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک غلام ہے تے نے حضرت ابو بکر دے کول کچھ کھان پین والی چیزاں لے آندی ہے، بخاری دے اندر روایت ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اینو کھا لیا، کچھ کھادا کچھ پیا تے ابو بکر فرماندے اے کتھوں لے کے ہے، مال کتھوں آیا؟ کہنے لگا امیر المومنین ایک بندہ سی جہلیت دے اندر، میں انہوں آکھیا میں کہا نا میں نجومی ٹیوے شوے لا دین لوان دے نا ان بھی لوکی ٹیوے کچھ نہ ہوئے گا او میرا تے کام بنے گا نا، لوٹا پھیر دیو جی کدھر گھوم دا ہے ان ساڑھے ایبان لوٹیاں تے رہ گئے، نجومی کوئی فال کر دا پیا کوئی ستاریاں دے حال دس دا پیا، اسی بڑے خوش ہونے ہیں اور ساڑھا ستارہ گردش دے اندر۔ حضرات گل سنیے لمبی نہ ہو جائے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کہنے لگا کدھروں آیا مال؟ کہنے لگا ایک بندے نو نا جہلیت دے اندر میں آکھیا میں کہا نا ٹیوا شیوا لا لینا حالات دس لینا تے انہوں نا میں میں اٹکل پچو لا کے دچڑیا تو بڑا سرمایہ دار بننے والے تیرے حالات بالکل بدلن والے ٹھیک ہونے والے، اللہ دی مرضی او دے حالات ٹھیک ہو گئے نے تے او دی میری ملاقات ہوئی ہے تے او جڑا میں انہوں اٹکل پچو لا کے دسیا سی نا آج او دا انہیں نا منو اجرت دیتی ہے، کچھ کھان پین والی چیزاں دیتی ہیں، کچھ چیزاں منو مہیا کیتی ہیں اس ٹیوے دی نظر دے اندر تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کچھ مال پیا کچھ کھا لیا حجا نیتن انہوں نے اس ارادے نال بھی نہیں کھادا تے دسن والا بھی انہیں بھی آکھے میں تے ہمیں شغل ہی لایا، گال شک شبے دے اندر آ گئی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے انگلی ماری گلے دے اندر تے جو کھادا سارا کٹ کے باہر چھوڑ دیتا ہے، فرمایا ابو بکر حرام دا ایک لقمہ بھی اپنے پیٹ دے اندر نہیں داخل کر سکتا۔ فال اسی آج بھی کڑان تر جانے ہیں حالات پوچھنے ہیں نجومیہ دے کولو تے نبی علیہ السلام نے شریعت نے ایدے تے ایسا بند بنے ہیں فرمایا جڑا اینو وخان جاندہ ہے وخا کے دے تے یقین کر دے 40 دن تک رہو دا کوئی عمل قبول نہیں دے ہوندہ، ایڈی سختی شریعت نے کی تھی تے دوسرے پاسے امت آسانیاں فرمائیاں۔ نبی علیہ السلام دے صحابی بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی میں قرآن دی تعلیم دیا کر دے سن ایویں سانو استخارے دی تعلیم دیا کر دے سن، استخارہ کریا کرو رات نو 2 رکعتاں ادا کر کے۔ روایت صحیح البخاری کتاب التہجد دے اندر نبی علیہ السلام نے دسیا طریقہ کار 2 رکعتاں دے تو بعد دعا اللہ دے پیغمبر علیہ السلام صحابہ نو فرمایا کر دے سن اپنے معاملے اللہ دے سامنے رکھی کرم حاض الامر کہہ کہ اللہ اس معاملے دے اندر میری رہنمائی فرما، اگر شادی دا موقع ہے حاض النکاح اللہ اس نکاح دے بارے اندر یا تجارتی معاملہ حاضی تجارت ہو یعنی مختلف معاملات دے اندر مختلف اس دعا دے اندر الفاظ دے نال میرے پیغمبر علیہ السلام نے تعلیم دیتی ہے نہ فال والے کل جایا کرو نہ ٹیوے لوان والے کل جایا کرو نہ اپنے قسمت دیات ستاریاں کل پوچھیا کرو، بلکہ میرے پیغمبر علیہ السلام نے شریعت نے سبق دیتا ہے امت نو کوئی دھوکے دے اندر نہ پاوے کوئی فراڈ نہ کرے اور بلکہ استخارہ کر کے معاملے اپنے رب دے سپرد کریا کرو تو اللہ بہتر رہنمائیاں کر دے گا۔ نبی علیہ السلام نے اور شریعت اسلامیہ نے امت دے شفقت واسطے زنا دی بہت بڑی سزا مقرر کی تھی، برائی تے بے حیائی نو بند کیتا، حالانکہ اسلام تو پہلے ایسے نکاح بھی موجود نے جڑے وقتی طور تے نکاح کیتے جا رہے، مختلف جگہ تے ایک بندے دا نکاح اور عورت نے مختلف قسم دے نکاحاں دا شکار ہوندی ہے، میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا لیکن اے دے اندر امت دیاں بیٹیاں نال بھی زیادتی، امت دے غریب لوگاں دے نال بھی زیادتی، جدو بچہ پیدا ہو جاندہ ہے اے جناب آن والا آکے کہہ دیندہ اے فلانے دا اے دے سپرد کر دے وہ اے دی ذمہ داری فلانے دیئے اور 10 لوگ جمانے ایک نکاح والے انہاں دے اندروں ایک دے نام لا دیتا ہے یا ایک نکاح اے بھی قسم دا ہے اے عورت کہہ دیندی ہے فلانے دا
آوے انہوں ساری زندگی پھر دی کفالت کرنی پہندی. اسلام نے اس فتنے تو بچایا اور یہ اندر کتنیاں بیماریاں کتنے فتنے نے انہوں سائنس بیان کر دی ہے. اگر میں اس مضمون نو شروع کر دیا گل بڑی لمبی ہو جائے گی. لیکن اسلام نے زنا دی نفرت کی تھی ہے, اے دی نفی کی تھی ہے, برائیاں دی نفی کی تھی ہے. لالے دے مقابلے دے اندر میرے پیغمبر نے فرمایا نکاح میری سنت ہے, زنا کولو منو نفرت ہے تے عورتاں یعنی بیویاں دے نال نکاح تو بعد منو اے پسند عمل ہے. اے دے نال میرے پیغمبر علیہ السلام نے پیار کیتا ہے. تے اسی ساڑی حالت کی ہے. آج 15 فروری ہے نا, تے کل تسی دیکھے بازارہ دے اندر پاکستان دے اندر اے اسلامی جمہوریہ ملک ہے جدا قانون بڑا متحرک, جتھے مدینے دی ریاست دا نظام قائم ہونے والا. اللہ دی قسم بازار بازار پھل ویچن والے کھلوتے, جگہ جگہ تے سرخ چیزاں سیل کیتیاں جا رہی ہیں اور مسلمانہ دے بچے خرید دینے. ایک کون نے غیرت مند باپ دے بیٹے اے اپنیاں پہنا جو اسلام نے بنائی ہے انہوں نے برائی دی دعوت دین واسطے جا رہے غیر اسلامی طریقے دے نال. اور اللہ دی قسم جڑے نوجوان اے فتنے دے شکار نے ممبر رسول تے کھڑیا ہو کے ذمہ داری نال بات کرنا پیا. اگر کسے دی بیٹی نو اے تحفہ دے کے تو بڑا خوش ہونا نا یار بیلیاں تے اپنے کر دے جناب دھیان کرو دی تلاشی کر, تیرے گھر دے اندر بھی ضرور پھول پیا ہوئے گا, تیری بہن بھی کوئی دے کے گیا ہوئے گا. اور یہ واقعہ بڑا مشہور ہویا, شاید تو اڑی ہیں کنہ دی سماعت تک گزریا نہیں گزریا, ایک پھول دین آیا انہوں نے پھڑ لیا پھڑیا ماریا ٹینڈ کیتی ہے فیس بک دے چڑھا دیتا. شامہ پہیاں اور نوجوان جڑا ٹینڈ کرنا لا سی شام نو دی بھی ٹینڈ ہو گئی, اپنے ہتھی ٹینڈ کر کے پھر چلا گیا پھول دینا تے گھر دے نو آ کے کہندا اور جڑے منڈے نال اسی زیادتی کی تھی انہیں پھڑ کے سڑ نال کی تھی. اے مکافات عمل ہے. علامہ ابن حجر مکی نے نا اپنی کتاب دے اندر الزواجر دے اندر لکھیا کہ ایک بادشاہ جدو دے تک رہے گل پہنچی نا کہ مکافات عمل ہے, جڑا بندہ بے حیائی دے کمہ دے اندر بڑا اگے نکل جاندہ, فرمایا جو کرے گا یا دی پہنو پکتنا پے گا یا دی اولاد نو پکتنا پے گا. گلنا سخت نے لیکن اللہ دی قسم تکلیف ہوندی ہے, دکھ ہوندا ہے کہ ساریاں پابندیاں اسلام دی انتے شریعت دی انتے داڑھی دی انتے تے جڑے سلطنت دے مالک نے انہوں نے حیا نہیں ہوندی جدو بے حیائی دا در سریعام ہو رہا. کہنے لگے انہوں نے پتہ لگیا انہوں تجربے دے طور تے اپنے ایک نکرانی نو کیا میری بیٹی نو لے جاؤ پھرن ٹرن واسے سیر واسے بازار دے اندر نکلو تے کسی نال کوئی گل نہیں کرنی, میں تجربہ کرنا چاہنا. بیٹی گئی ہے, لوگوں نے دیکھی ہے, حیا نہ نظرہ جھکائی ہیں, بادشاہ دی بیٹی ہے. علامہ ابن حجر مکی لکھ دے کہ بالکل صحیح سلامت واپس آ رہی, دربار دے قریب پہنچی ہے, گھر دے قریب پہنچی ہے, ایک نوجوان آیا او دی بیٹی نو بوسہ دے کے تے اگے نکل گیا. انہیں اس نکرانی دے کولو سارے معاملات پوچھے, انہیں کہا ہاں کی بنے ہیں, انہیں کہا سارا سفر ٹھیک ہویا, تو اڈے محل دے قریب آ کے ایک نوجوان نے حرکت کی تھی کہ اندر یا اللہ تیرا شکر ہے اپنی زندگی دے اندر میں بھی یہی غلطی کیتی سی کسے دے نال, ایک عورت دا میں بوسہ لیا سی باقی زندگی دے اندر میں کوئی گناہ نہیں کیتا. اے مکافات عمل ہے, اے بندے نو ضرور بھگتنا پیندا ہے. اس واسطے نوجوان اللہ دے احکامات دی پابندی کریا کر. اللہ نے زنا دی حرمت نو اس قدر بیان فرمایا جویں مشرک نو معافی کوئی نہیں تے چین کوئی نہیں نا, ایویں زانی بندے نو بھی چین کوئی نہیں اور اس بندے دی ٹوئی کوئی نہیں. حضرات گل لمبی نہ ہو جائے, اللہ دے احکامات جڑے نے او دے اندر امتی خیر خائی ہے. اگر ایسرا آزادی ہوندی کہیں دے کی ہوندا جے ایسرا آزادی ہوندی اللہ دی قسم امت رول جاندی, امت ذلیل ہو جاندی, بیٹیاں ذلیل ہو جاندیاں, ککھ نالو ہولی انہاں دی قیمت ہوندی, پواڑے پہ جاندے.
اسلام نے اپنے احکامات دے اندر میری تیری عزت تے غیرت دا بھی خیال کیتا ہے تے بیٹیاں دی عزت دا بھی خیال کیتا ہے. اور بیٹیو تسی بھی اپنے ماں باپ تے پینا پائی دی عزت تے غیرت دا خیال کریا کرو. نہ بہانے بنا کے اے تے میری سہیلی نے مینوں دتا ہے, اے تے میری سہیلی نو میں بھیجنا ہے, نہ اس طرح نہ کریا کر. ایتھے تو اپنے باپ دی اکھاں تے پٹی بن لے گی, اپنے بھائی دی اکھاں تے پٹی بن لے گی. جڑے رب نے تیری عزت غیرت واسطے اینے نظام بدلے نے, او دی اکھاں دے تے پٹی نہیں تو بن سکدی. پھر معاشرے دے اندر اگر ذلیل ہو گئی تے پھر روندیاں تینوں وار نہیں ہوں. اسلام نے جنہ چیزاں دی نفی کیتی ہے او دے بدلے امت دی تے بہترین چیز بھی عطا فرمائی. اس واسطے قرآن پاک نے جڑے احکامات فرمائے حلال استعمال کرو, مشابہ چیز دے قریب جانا چاہیے. انشاءاللہ العزیز ایتھو ہی بات اگے چلائیں گے. اللہ تعالی سانو ہدایت نصیب فرمائے اور ساڑھے تے آسانیاں پیدا فرمائے. جڑی میں گل کر رہا سا نا, اماں جی عائشہ نے ایک گل رہ گئی سی, میں گل مکمل کر دیاں. اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اگر اے دے تے پکے رہے تے اللہ دے نبی دے نال مل کے جڑا جہاد کیتا گیا وہ بھی قابل قبول ہونا. تے ام بانہ رضی اللہ عنہ کہن لگیاں کہ جے میں او 200 چھڑ دیاں تے پھر جے میں او 200 تو طائب ہو جاں, جننے دا دیتا جننے پیسے میں انہوں نے دیتے نے او نہیں لا تے پھر. تے اماں جی عائشہ نے قرآن دی آیت فمن جاہو موعظۃ من ربہ فانتہا فلہ ما سلف, نصیحت عام تو پہلے گل کھلن تو پہلے گل سمجھن تو پہلے فرمایا جڑے عمل ہو چکے, جڑی غلطی ہو چکی, جدو گل سمجھ آ جائے پھر وہ عمل نہیں کرنا. اگر نہیں کرے گا فانتہا فلہ ما سلف, اللہ تعالیٰ اس بندے تو درگزر فرمائے گا, اللہ انہوں معاف کر دے گا, اللہ دے عمل دے اندر نرمی پیدا کر دے گا. اور فرمایا وَمَنْ عَادَ فَأُولَٰئِكَ صَحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ. جے گل کھل جان دے باوجود بھی بندہ باز نہیں ہوندا, بہانے کر دے, بہانے بنا کے حرام حلال دی تمیز ختم کر کے اپنی چولی دے اندر پاندا جا رہا ہے. اللہ ذوالجلال نے فرمایا ہمیشہ واسطے جہنم دا بالن بن جائے گا. اللہ کو دعا ہے اللہ تعالیٰ قرآن و حدیث نو سمجھ کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.